الرجيم بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا. إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. يا أبت لا تعبد الشيطان إن الشيطان كان للرحمن عصيا. يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن فتكون للشيطان وليا. قال راغب أنت عن آلهتي يا إبراهيم لئن لم تنته لأرجمنك واهجرني مليا. صدق الله خالق المولانا العظيم. ایک فقیر آدمی ریتلے صحرا پہ بیٹھا ہویا ریت وچ اپنا پیر رکھ کے اُتے مٹی پیا پائے کولوں ایک بادشاہ اپنی ملکہ دے نال گزریا. ملکہ نے ویکھیا کہ اے فقیر آدمی مٹی دا کوئی گھر پیا بناندا ہے. آز راہ تفنن اس ملکہ نے اس فقیر نو پوچھیا بابا جی اے کی تے کردے ہو؟ تے فقیر کہن لگا تیے محل پیا بنانا لینا ہی لگی. اس محل دی قیمت کتنی ہے؟ فقیر دی نگاہ او دے گلے دی مالا تے پئی. کہن لگا ہیریاں دی مالا مینوں دے دے تے محل توں لے لے. منن والی سی درویشاں نوں اونے مالا لا کے فقیر دی تلی تے رکھی. فقیر کہن لگا نہیں تلی تے نہیں، ایک پیر نال محل پیا بنانا دوجا پیر محلوں باہر ایتھے کر دے مالا. بادشاہ نے بتھیرا ملکہ نو سمجھایا تیرا دماغ خراب ہو گیا ہے، تے تو کی کر لگی ہے ہیریاں بھی مالا کتھوں لبنی آ، یہ تے اینی قیمتی ہے، یہ ہے وہ ہے. بڑے انہیں جتن لائے او کہن لگی نہیں میں لینا سی مل. فقیر دے قدمہ وچوں مالا رکھ کے رب دا کرنا ہویا رات پئی تے ملکہ دی روح نکل گئی. اگلے دن دی شام نو رات نو بادشاہ ستا پیا ہے تے خواب اندر کی وند ہے، بڑا عالی شان ایک محل لے. اس محل دے دروازے اتے ایدی بیوی دا نام لکھیا ہے اور اتے لکھی ہے اے محل فلانے فلانے بادشاہ دی بیوی دے. اور اندروں دی بیوی جی دو باہر نکلی کہن لگا واہ بھائی واہ، تینو تے بڑا کمال محل ملیا ہے، اے کیویں ملیا ہی؟ آندی اے پرسوں لیا نہیں، سارا دن بادشاہ پاگلا وانگو چکر لاندا رہا ہوں، مینوں فقیر لبے ایک میں بھی دلتا
ایک شہر تو دوجا شہر دوجے تو اٹھویں شہر جا پڑیا انہوں ایک فقیر کوئی نظر آیا زمین تے لما پیا بادشاہ کہن لگا فقیرا ایک مالا نہیں دو مالا دینا ایک محل چاہیے فقیر نہیں پیا مندا اے کہن لگا میں ادھی بادشاہی دے دینا فقیر نہ منیا آندا میں ساری بادشاہی دتی آندا محل ویکھ کے تے تاں ہی اتھے آیا جا ٹر جا او اوہی ویلا سی سودا لے مٹی دیا ذریاں تو محل کیویں لبد ہے اور پتھراں وچوں ہیرے اور لال کیویں ملدے نے سمندراں دیاں تاواں وچوں قیمتی موتی کس طرح ملدے نے اے اگر تو سبق لینا ہے تے تینوں ماں سوائے ابراہیم تو کسے ہور نبی کولو نہیں لبنا عیسیٰ علیہ السلام تے پیدا ہون تو تقریباً 2000 سال پہلو ملک عراق شہر بابل شہر اندر ایک بہت بڑا بت سی بال بے این لام بال دی پوجا ہوندی سی بابل اندر اور پوجا بھی انج ہوندی سی کہ بال دے آلے دوالے نکے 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 12 بت سن گویا ہر مہینے دا ایک رب 12 بتاں دے اندر وچکار ہیڈ لا لو وڈا لا لو بال اور بال بارے انہاں دا خیال سی کہ جے اے بت جنوری دا ہے تے اونوں طاقت وی وڈے دے رہی ہے جے دوجا رب فروری دے اونوں طاقت بھی وٹے دینی ہے حتیٰ کہ 12 مہینیاں نو چلان والے اے 12 تے 12 نو اصلی سپورٹ کرن والا یا اصل انہاں دی امداد کرن والا اے جڑا بچکار کھلوتا ہے بال اے ساڈا اصل پروردگار ہے باقی دے سارے ساڈے نمائندے کتنا بڑا ظلم ہے کہ کتا روٹی دے تیرے بوئے تو کھائے تے پیرا گوڑیاں دے بوئے دا دے اے اس تو بھی وٹا ظلم ہے لیلا 2000 دا تو لے تے چھوڑی پچھلے دا لے آلا پھیر پھرے تے اوہی منڈا منڈا پھرے تو منہ چکے لگا پھرے اے بھی بڑا ظلم ہے تو کسے ننگے دے ننگنوں کچے او گھوڑ کسے اور دے گائے کہ میں نو تے جوڑا ہونے جتا ہے اور اس تو بھی وٹا اور بڑا وٹا ظلم ہے کہ تے نو پیدا ہو کرے دیکھن آستے اکھا دے وے سنن آستے کان دے وے کام کاج واسطے ہاتھ اور پیر دے وے سوچن واسطے دل دیا دھڑکنا تینوں میرا اللہ دے وے پیا پتر دے وے ماں پیو دے وے نالے ماں دے وی جڑی تینوں جمے نالے جنت وی پھر اودے پیرا تھلے تار دے وے اینے تیرے تے انعام کرے اور اینیا تیرے تے نواز کیڑی نہ سکے سجدہ پتھراں نوں کرے چکے سورج اگے اور منتا تو تاریاں کولوں پیا منگے اس تو وڈا پھر ہور ظلم کوئی خدا دا قدرت اور او دا قانون مزہ تاندی کہ بت بنان والیاں دے گھر بت شکن پیدا ہوندا اللہ دا اے اصول سی کہ گند دی روڑی تو گلاب دے پھل نوں پیدا کر دے یا تیریاں دی گڑی ہوئی خاص تو کہ تیرے واسطے کنک تے چاول کٹ سکدا ہے اودے واسطے کوئی واحد نہیں کہ او کفر اور شرک اور منافقت دے وچوں اپنا ایک توحید کا پرستار پیدا کر دے تاکہ اگلے اے آخر یہ ساڈے اسی اے دے ہاں نگر و ذکر پروردگار عالم دا کرے میں تمہیں ایک مثال دینا
کہ حال اللہ تعالی نے آدم علیہ السلام نو بنایا نہیں، اللہ تعالی نے جبریل امین نو کیا جبریل دنیا تے جا، او جتھے خانہ کعبہ ہے اوتھوں اپنی مٹھی اندر مٹی لے گیا، سیدنا جبریل علیہ السلام جدو اس مٹی کول پہنچے لگے نے اپنے ہاتھ وچ مٹی نو چکن تے مٹی وچ آواز آئی، او فرشتیاں دے سردارا میں تیرا کی نقصان کیتا ہے، کیوں لگا مینو کٹاؤ، میں اللہ دی پناہ منگنی ہاں، مینو نہ کٹاؤ۔ جبریل واپس گیا، رب آندا تو ایتھے ہی رہو، چل میکائیل تو مٹی لے کے آ۔ میکائیل نو بھی زمین نے انجی جواب دتا، پیشا واپس چلا گئے۔ اسرافیل علیہ السلام آئے، مٹی نے ہاڑا پایا، اے بھی واپس دور گئے۔ اے جڑا روحاں نہیں کڑدا اسرائیل، اللہ نے پھر اینو کلایا، مٹی ہاڑے پاندی ہے پئی، ایرے پٹ بھرن دی کی راہ پاندا، روحاں بھی تو ہی کڈے گا، کام بھی تیرے جیا نہیں ہے۔ پتلا بنایا، اج نواں مسئلہ تو سلام کو جیڑے پانی وچ ایک گجا ہے نا مٹی، 39 دن مینہ پیندا رہا، غم دا دکھاں دا وقتاں دا، تے ایک دن مینہ پیا اودی رحمت دا۔ اے وجہ بندے نو غم چوکھے، بندے نو فکر چوکھے، بندے نو دکھ چوکھے، تے سکھ تے پھر نقدرہ نال 39 دن ساڈے ابے دی مٹی تے 39 دن مینہ پیا غماں دا، ایک مینہ پیا رحمت دا۔ جدو پتلا 40 دن تیار رہا، مکے اور طائف دے درمیان 40 دن گجی ہوئی مٹی پئی رہی، پھر اللہ نے اپنے ہاتھ نال اے پتلا تیار کیتا، اللہ نے اگاں کے پھوک ماری، سب تو پہلو اے روح آدم دے سر وچ آئی تے آدم علیہ السلام نو وچ آئی۔ پہلا کام دنیا تے کی ہویا ہے؟ وچ آئی، تے آدم دے منہ نکلیا الحمدللہ، رب بند یارحم اللہ، تو میرے شکر کیتا ہے، میں تیرے تے رحم کیتا ہے۔ خیر تفصیل بہت لمبی ہے، ایک وقت آئے جدو آدم علیہ السلام جنتا وچوں دنیا تے اتار دیتے گئے، اللہ آندا تا کٹیا انہیں دانا کھاتا، کئی بے وقوف بندے آندے نے جی انہاں غلطی کیتی، کئی سمجھدار آندے نے بھول گئے۔ مینوں تسی ایک گل دا جواب دیو، جس بندے نو اللہ نے ہتھی بنایا ہے اینو تے نہیں نا پتا پیلیاں وچ ٹکا پھرنا کہ میں پھرنا، اینو کی پتا ہے حل کیویں چلانا، اینو کی علم ہے کہ خوہ تو پانی دا کھال کنج بنا کے لیاونا ہے تے کنج پیلی وچ والنا ہے تے کنج کئی موڈے تے رکھ کے پھر وہ پیلی دا پانی بند کر کے پھر دوجی پیلی نو کیویں دینا ہے، اینو کی پتا ہے میں کپڑا کیویں اوننا ہے، اینو کی پتا ہے تھوڑا چھڑی لے کے میں کندھا کیویں بناڑیاں نے، یا اینو کی علم ہے کہ بچے کیویں ہوندے نے، یا اینو کی علم ہے کہ ویاہ وی بالا دا مینوں کرنا پینا ہے تے کیویں کرنا پینا ہے، یا اینو کی علم ہے اے اینک کنج بنائی دی ہے، یا اینو کی علم ہے ٹوپی نہ کس طرح بنانی ہے۔ کیوں بھائی آدم بولے نو کی پتا سی؟ مستری جی بھائی مستری غلام رسول مکان کیویں بنتے ہیں؟ جی جنتا وچ بنے مکان نہ ویندا تے دنیا تے کیویں بناندا؟
پیالیاں وچ کھانا کیویں اگانی ہے جے جنت چ پیالیاں نہ ویندا تے دنیا تے اگاندے کیویں؟ آبشار کس طرح پیندی ہے اور پہلے وچ مچھیاں کیویں رکھی دیاں نے؟ اگر جنت وچوں ڈریننگ لے کے نہ آوندے تے دنیا کدی بھی وس نہیں سی سکدی۔ ایویں میرے اللہ دی حکمت سی کہ لے آدم تے حوا جنت اندر رہو، چنگی طرح ویخ واخ لو میں کیویں بنایا، ایویں نہیں کارخانہ، ایک تواڈے ہتھوں بھی دنیا تے بہنا ہے۔ تے آدم علیہ السلام نے پوچھیا میرے اللہ کارخانہ تے میں بنا لواں گا، اس دنیا دی آبادی بھی پھیل جائے گی، کو تیرا بھی کوئی حکم ہے کہ نہیں؟ رب نے کیا میرا ہی کوئی حکم دیوی کہ سجدہ کرنا جے تے مینوں، چکنا جیتے میرے اگے، مدد منگنی جیتے میرے کولو۔ اگلے جہاندار جہان دا اگر کوئی والی جے تے وہ میں جے، بے ہمتیاں نو اگر کوئی ہمت دیندا ہے وہ میں ہاں، ہمت والیاں دی اگر ہمت کھو لیندا ہے کوئی رب دی ذات۔ ایک عورت وچوں مرد نو کون پیدا کر سکتا ہے؟ میں ہاں۔ ایک مرد کی کانڈ وچوں اولاد کا سلسلہ کون چلا سکتا ہے؟ میں ہاں۔ دودھ تے تو چو لیا تے مشین دی مدانی نال ریڑک بھی لیا، رب تینو ایک چیلنج کرتا ہے کہ جس سماج وچوں دودھ کڈی رہی کو دنیا دا مان پتر جمے ہے جڑا دودھ نو پھر واپس کر سکے؟ تو تے اینی طاقت بھی نہیں رکھتا، اینا طاقتاں دا مالک کون ہے؟ میں ہاں۔ او آدم علیہ السلام دیندے ہوئے سبق، اگو شیس علیہ السلام، اگو جناب نوح علیہ السلام، اگو چلدیاں چلدیاں ہر نبی دے کول اے چیزاں پہنچدیاں رہیاں، اور ہر مقامات اتے اللہ تعالیٰ نے اپنے نبیاں نو کتاباں دے ذریعے، جبریل نو وحی دے ذریعے، اللہ نے الہام دے ذریعے اس پوری دنیا نو اپنی چوکڑ تے چکایا، مگر اج قدرت خدا دی 4000 سال ہو گئے نے کوئی بندہ رب نو پچھانن والا نہیں، کوئی بندہ رب نو حاجت روا منن والا نہیں، کوئی بندہ ایک رب اگے اپنے آپ نو سٹن والا نہیں۔ اللہ نو ضرورت محسوس ہوئی اونے بت کراں دے کار ابراہیم نو پیدا کر دی۔ سید الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا وقت دا حاکم سی نمرود، اس بےمان نے بھی دعویٰ کر دیتا عراق اندر کیوں دنیا والے ہو، میں نے بادشاہی نہیں رب میاں توڑا، غریب بندے دا کی غریب نو تے روٹی چاہیے ودیا جدھر مرضی لا لو، مگر کالی کملی والے دا امتی ہوئی دا کہ غریب ہو کے بھی مر جانا قبول کردا ہے، مگر کسے غیر بھی چوکڑ دے سر نہیں چکا۔ اج نمرود بیٹھا اپنے تخت اتے اور 4000 سال ہو گئے نے کوئی بندہ بھی اللہ نو پچھانن والا نہیں۔ نمرود ستا پیا رات نو خواب آئی، نمرودا جنی خدائی کرنی سہی لان گیا تیرا ویلا، اور جنی دیر اپنی تاؤت رکھنی سہی مک گیا، ہوں میں پیدا کرن والا ہوں سستی نو جڑا ہاتھا نال نہیں اپنے پیر دے ٹھٹے نال تیری حکومت نو تروڑے گا، ہوں پیدا کرن والا میں ہوں سستی نو۔ 4000 سال تو ان مچ گئی ہے نا بندیاں تے، ایتھے اپنے اللہ نو بھول گئے، میں انج دا ایک بندہ پیدا کرنا ہے کہ اودے نقشے قدم تے موسیٰ نے بھی چلنا ہے، اور اودے نقشے قدم تے عیسیٰ نے بھی چلنا ہے، اور میں اپنے اس بندے دی کانڈ وچوں ایک لاکھ تے نبی پیدا کرنے نے، اور او دی کانڈ وچوں میں کالی کملی والے نو بھی پیدا کرنا ہے، اور انج دا میں او نبی پیدا کرنا ہے، اور انج دا میں اپنا بندہ پیدا کر لگا، جنوں کہواں گا کار چھڑ دے چھڑ دےوے گا، جنوں کہواں
گا جان چاہیے چھال بھی مارے گا جنوں قبر دے اولاد میں دینی ہوئی کوئی نہیں جی سیاسی مرے اندر جی انہوں ایک پتر بھی دیتا میں کہنا چوری پھر انہیں تو بھی کٹ نہیں کرنی ساری دنیا ایک پاسے ہو جائے مگر میرا ہوئے ایک بندہ ہی ایک پاسے باری دن چڑھیا نمرود نو فکر پی گیا بلکہ سیاپا پی گیا یہ بنیا درباریاں نو انہیں اکٹھا کیتا او درباریو اے میں نو ایک خواب آئی ہے اشارہ ہویا ہے اور انج لگدا ہے کہ جے بولن والا صحیح اللہ ہے اے دی کی تعبیر ہونی چاہیے سارے نے کیا دانے مک گئے نے تیرے واقعی اج نہیں تے کل انہیں دنیا میں آ جانا آدھا پہ مروانے شروع کرو جدھر کو بچہ ہوگے ختم کرو 60,000 بچہ قتل ہوا اے 4,000 سال پہلو بھی جے اے پیداوار تے ہوں تے ماشاءاللہ اینے ہو گئے نے جہاز چ بھی ہون لگ پے نے گڈی چ بھی ہون لگ پے نے جے کو سین میں گیا تے اوتھے بھی ماشاءاللہ رنگ لگ گئے آزر تے کر ایک نیک بندی اپنے خامد نو کہن لگی ذرا اندازہ فرماؤ کہ نکی جی گل دا کہ مینو انج لگتا ہے کہ جیڑا آزر اے سرکاری بادشاہ دا سرکاری مستری بت بنانا لا گل سمجھ دے پے اینے کیا پھر میں کچھ انتظام کراں تاکہ اینوں مرواواں انجی نہ نہ ہوے بادشاہ کرے واہ بھائی واہ تہاڈی گورنمنٹ دا پیسہ کھاندے ہو تہاڈے کار ہو پے تے تسی کچھ بھی نہیں کردے اٹھے آئیے دسن واسطے تے جبریل نے اپنا ہاتھ آزر دے موڑے تے رکھ دیتا تو اٹھ نہیں سکتا جنی دیر آن والا آ نہ لبے ماں جنگلوں میں چلی گئی ایک غار آئی پاگاں والی سی وہ غار جتھے امام الانبیاء ابو الانبیاء امام الانبیاء دا باپ سیدنا ابراہیم علیہ السلام پیدا ہوئے ماں غار کے ٹکر رکھ کے پتھر دا کر دوں یہ پالن والا تھی ہو پھر گزر گئے پھر دن ہفتے آئے بدلے پھر ہفتے آ جانے مہینے بھی چیتی آ جانے نے آئی دوہاں مہینیاں تو بعد ماں نے گل کی اپنے خامد نال آؤ چلیے اس بچے نو اپنے گھر لے آئیے حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں ابراہیم علیہ السلام دی ماں نو تے اے علم ہے کہ نکا جیا سی تے نکا جیا ہی ہونا ہے پر جدوں ماں نے گھر کو پتھر نو لابے کیتا تے تیناں مہینیاں دا بچہ ہیڈا وڈا سی جویں دساں بھریاں دا بیٹھا پھر ماں نے دوجی سکی میں کیتی کہ ڈیڑے بھی نہیں کرنا کرنا بھی رات نو تاکہ کوئی ویکھے نا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دے نے جدو ابراہیم علیہ السلام غار چو باہر کٹیا تے ماں نے تعارف کرایا اے تیرا تعارف باپ کلوتا ہے اور جدو ابراہیم علیہ السلام چل دے چل دے جدو اینا دی نگاہ آسمان دے تاریاں تے پئی تے نالی فرمایا ہزار نبی ویکھ لو جو دنیا بھی ابراہیم نے پہلی گل کی تھی رب دی کی
تہانوں علم ہے کہ یعقوب علیہ السلام دا بیٹا یوسف علیہ السلام کنے برے پچھڑے رہے نے 40 سال. 40 سال تو بعد جدو بنیامین نے آن کے کیا ابا جی یوسف تے جیوں گا, باپ نے اے نہیں کیا جدو بچھڑیا سی چھوٹا ہوں جوان ہو گیا ہوئے گا کہو جیا جوان ہے, یا جدو کیا سی ادو بچہ سی کو ویاہ شیاہ بھی کیتا سو کے نہیں, یا سناؤ خیر میوے نا صحت ٹھیک ٹھاک سو؟ کیوں بھائی ہر ماں پیو یہ سوال کر سکتے. فرزو اکرم صلی اللہ علیہ وسلم فرما دے نے جدو بنیامین نے کیا آبا جی مبارک جی یوسف جیوں گا تو یعقوب علیہ السلام نے خیر مبارک کر دیا پہلی گل کی بنیامین جدو گیا سی ابراہیم دے دین دے سی تے 40 برے ہو گئے مینو گل سنا ہوں کہڑے دین دے ہزار ربی جدو گھر پہنچے ماں پیو نو ویکھے او ماں نو ویکھے کمال اینے غار چو نکل دیا اے بھی پوچھیا کہ مینوں غار چ کیوں تھک گئے سا, یا اینے اے بھی نہیں پوچھیا کوئی اور میرا بھرا کوئی میری بہن, یا اینے اے بھی نہیں پوچھیا کہ گھر دا گزارا کیویں کردے ہو, پہنچیا اینے اللہ دی گل کیتی وی اور او تو ویڑے اندر چن پیا چمکدا ہے تے ابراہیم دے منہوں نکلیا ہاضا ربی تارے رب نہیں اے رب. اور جدو رات لنگ گئی نے سورج نکل آیا ابراہیم علیہ السلام نے فرمایا او والا نہ جمون وال کا مارون نہ تارے رب نے نہ چن رب ہاضا ربی اکبر اے انہاں سارے نالوں وڈیرا اے رب ٹھیک قربان دس دے پے آ کچھ کرو دن بھی لنگ گیا جی ہو شام پی سورج ہوئی بھی ڈب گئے. ابراہیم نے سوچا یہ کی بنیا میں سمجھا تارے رب نے وہ بھی ڈب گئے نے, میں سمجھا جانے والا چٹا پاوے دان بھی سہی اور یہ وہ بھی کیا اور بابا سورج نکلے ابھی ہر شہر دنیا میں رونق آ گئی ہے وہ بھی ڈوب گیا. داری فرمایا انی مجاد للذی فطر السماوات والارض اپنے آپ رو آتے نہیں ابراہیم کیوں منہ کر میں تاریاں وال کیوں منہ کر میں چن وال کیوں چہرا کر میں سورج وال تو اپنا منہ ادھر کیوں نہیں کرتا جڑا بنان وال ہے زمین تے آسمان دا. اصل دے اندر تبلیغ یا واس اے اللہ دا حکم ہے طریقے نال کیتا جائے, وغاتی ڈانگ نہ مارو طریقے نال. پہلو فرمایا نے تارے رب نے تاکہ جڑے تاریاں نو پوجن والے نے او سمجھن کہ تارے تے کوئی شے نہیں چن دے مقابلے اندر. پھر فرمایا چن رب پہ جدو سوچیا چن وی مٹھڑ او چن پوجن والے ہو کیوں پاگل ہو گئے ہو, اے سورج نہیں ٹھیک جدے نکل دیا دنیا چ رونق آ گئی ہے سورج اللہ آ گئے جدو سورج بھی ڈب گیا فرمایا ہو سورج نو منن والے ہو پاگل ہو, جڑی شہ ڈب جائے بلا ارم ہو سکتی ہے تے پھر آپ ہی فتوا دے دیتا میرا چہرہ اتر جڑا زمین تے آسمان دا پالن ہار ہے اور میرا چہرہ اتر جنہیں بغیر تھمبا تو آسمان نو کھڑا کیتا اور جنہیں بغیر سہارے زمین پانی دے چہرے تے رکھ دیتی اور جڑا سورج چاڑتا بھی ہے اور ڈوبتا بھی ہے جنہیں کنٹرول اندر تارے دی چھلکار بھی
بھی ہے اور جیدے کنٹرول اندر جان دی مہک بھی ہے اور جیدے کنٹرول اندر سورج دیا کرنا دی ضیا پاشی بھی ہے اور جیدے کنٹرول اندر ہے ساری کائنات ہے میں اپنا چہرہ اس اللہ والے کیوں نہ کروں دن گزر دے گئے اپنی امی نال سوالو جواب شروع کر دیتے امی جی اے کیے پتر اے رب اے اچھا امی جی کی کر دے ہو پتر اے تیرے اپا جی بنا دے نے رب نو اپا جی بنا دے نے مولی بولو آ گئی حکومت گرمی چاڑ دے ہاں میرا پترا کی گل ہے جو بولنا پیا شکر شکر ہے اج تھی بولے ہیں کی آنا پیا ماں آخر میں یہ پیا نہ تھا کی ہے باپ آن کے اندر نہ تماسیل ابا پتھر دیا ٹھیکریاں کی نے ماں ہاتھ ہی تماسی پتر رب نے ابا جی کمال ہے تسی یہ نالو بنایا احسان کیتا ہے یہاں سے پھر تسا یہاں سے کرم نوازی کیتی ہے انہوں پالش بھی کیتا ہے پھر تسا انہوں سے بڑا احسان کیتا ہے راوا وچوں چوک کے شو کیس وچ فٹ کیتے نے ابا چاہیے تے اے تینوں سجدہ کرن کیوں بھائی اقل دا تقاضا تے پھر اے ہی آندا پتر بس اے ہی تے گل اے اے رب نے باپ دے نال ماں دے نال آہستہ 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 تبلیغ دا آغاز شروع ہو گیا اے انجی سمجھو کالی سیاہ رات اندر ایک چنگاری پل پڑی جے اون او دی رحمت دی ہوا دا چونکا آئے گا اے چنگاری باندر بن جائے گی اور ساڑ کے سوا کر دے گی میری عراق نو ہی نہیں پوری کائنات نو پھر رب دی پڑھائی ہوئی چنگاری تے رب دی لائی ہوئی تیلی تے رب دا پالیا ہویا دیوا ماں دا کو پتر بجھان والا نہیں جمیا انہیں جمن دتا ہی نہیں اپنے مقابلے اندر کسے نو مہینے گزر گئے سال گزر گئے تین مہینے آدھا غار وچو لیاندا ہویا اج پنجیاں وریاں دا گبرو جوان ہو سید الانبیاء محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیدنا عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ عبد الرحمن بن عوف نے گل سنائی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں ملک شام گیا مسلمانوں دا قافلہ لے کے کافراں دے نال لڑن واسطے انہاں کافراں نے ساڈے تے حملہ کیتا انہاں کافراں تے حملہ کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے تیرے منن والیاں نوں فتح دتی یا رسول اللہ ہویا پتہ کی فرمایا کی آخر اس بادشاہ دی ایک بادشاہ نال لڑائی سی تے مخالف نے اگ دے اتنے ایک دیگ رکھی دیگ انہیں اپنے مخالف بادشاہ نوں رکھیا اتنے ٹکن دے کے بارو آٹا لا دیتا ہلو یا رسول اللہ دوجے مخالف نے اگ بال دیتی حضور نے فرمایا اوخو یہ بڑی ماڑی گل ہے یا رسول اللہ اگوں سے سنو ہنیری آئی وہ دیگ نوں چک کے لے گئی وہ بادشاہ منہ چک کے بھی دوڑیا دیکھ کدھر گئی
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی بھی بڑے پریشان ہے، کمال ہوئی ہے کہ دیر مٹ گئی ہے سرکار، اسی پانچ دن اتنے ڈیرا لایا، وہ دیگ تین دن اٹھتی رہی، چوتھے دیہڑے وہ دیگ ایک ایسے علاقے میں آئی کہ اتنے علاقے کی پریا بیٹھی سی، کوئی فیصلہ کرنے بڑا کٹ سی انہاں پنڈاں دا، سرکار انہاں کٹ دے وچ او دیگ آئی، سارے کٹ والے کیا واہ بھائی واہ، ہورے دے وچ چاول نے، ہورے متنجے نے، ہورے کھیر ہے، ہورے کی بلا ہے، سرکار اس دیگ وال ودے کہ ڈکن لائیے تے وچو کھائیے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہاں جدو دیگ تو ڈکن لایا بندہ نکل آیا، وہ بندہ جدو باہر نکلیا آندا لا الہ الا اللہ محمد رسول اللہ، یا رسول اللہ وہ دے کلمہ پڑھن دی دیر وہ جنے پنڈ والے سن وہ بھی حیران ہو گئے، جو سارے بندے کہن لگ پے لا الہ الا اللہ محمد رسول اللہ، یا رسول اللہ کام اساں ویکھیا گل تسی سمجھاؤ، فرمایا عبد الرحمان تو تے ہون دسیا جبریل تے کل دس بھی گیا، اچھا سرکار سانو یہ دسو دیگ اٹھی کیویں، فرمایا جدو دیگ نو تھلو اگ دا سیک پہنچیا وہ قیدی بادشاہ کہن لگا اے اصل بادشاہ وا میں ٹڈو پڑھنا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ نے ٹڈو پڑھیا ہی انہیں ہوا نو حکم دیتا دیکھ چک لو، فرمایا عبد الرحمان بن عوف جدو دیو انہاں غیراں وچ گئی انہاں نے گرا کو کیڑا نبی ہے جدے صدقے اللہ نے بھی جان بخشی ہے، ایک پنڈ نہیں کئی پنڈ پھر میرا کلمہ پڑ گئے، یہ گل حضور دا سمجھان دا اصل مقصد یہ سی کہ جیڑا وہی توحید وال جھک جائے، جیڑا پروردگار عالم وال اپنے آپ نو سچ دے وے پھر اللہ دیا رحمتا وہ وال خود چلنیا شروع ہوندیاں نے، پنجیاں ورنا اندر پورے شہر اندر بلکہ ملک عراق اندر رولا پی گیا کہ ایک بچہ جڑا اج جوان ہے اودا نام ہے ابراہیم، او اندر اے بت کچھ نہیں کر سکتے، او اندر جڑے انہاں نو پوجدے ہو جہنمی ہو، او اندر جڑے انہاں نو تہاڈے پچھلے وی پوجدے سن او وی جہنم اندر نے، ڈرے ہو جائے بندے دا شور تے مچ ہی جاندا، نبی کریم صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں کہ دیال میرا باپ کہہ لگا ہے ابراہیم، میں بڈا ہو گیا ہوں طاقت کام نہیں کرتی یار، میرے دل دا پروگرام انہاں رباں نوں لے جا اور جا کے منڈی اندر ویچ، اور چار کی تیرے باپ دے کام دی بڑی مشہوری ہے، اگلے ہاتھوں ہاتھ سودا لے جاندے نے، ابا پھر تو اج کر انہاں رباں دے ریٹ فکس کر دے، انہاں نو ویچنا تیرے پتر دا کم، ما کان للہ ان یتخذ من ولد سبحانہ اذا قضى امرا فانما يقول له كن فيكون، جدو باپ بیٹے دی گل پی ہوندی ہے تے اللہ نے ہنے کہہ دتا میرے او پرندے ہو تسی آنے سو کی کرے گا آدم نو بنا کے، مینوں دسو جے آدم نہ ہوندا ابراہیم کتوں ہوندا، اور مینوں دسو جے میں اونوں نہ بناندا تے میرے توحید نو منن والے کتوں آ جاندے، اور میں کیا سی جو میں جاننا تسی نہیں جاندے، تے پھر تساں بھی سانوں کیا قالو صبح
نہ کرا لا علم لنا پھر تسی بھی اقرار کر کے واقعی اللہ تو پاک ہے لو میرے فرشتوں دیکھ لو اج 4000 سال ہو گئے نے کوئی بندہ مینوں سجدہ بھی کرتا اور ایک بندہ بھی اللہ اللہ نہیں کرتا اور ایک بندہ بنا دینے مینوں یاد کر درنا رات نو آؤ دیکھو جڑی پیو پتر گفتگو لگی ہے سمجھو اینے اللہ اللہ کرانی ہے تے میں ابراہیم خلیل اللہ کرانی پھر اللہ نے بھی ابراہیم ابراہیم کرائیے کہ نہیں جدو خانے کعبے دے نال جائیے مقام ابراہیم سے نفل پڑھن اتے قدم مبارک ہیں سیدنا ابراہیم علیہ السلام دے کتھے پتھر کتھے بندے دا ماس گلی مٹی نہ ہوئے زمین تے چھاپا نہیں لگتا پتھر ہوئے اتے نشان ہوئے منوں وچ نہیں آؤندا وا مگر ہے حقیقت جدو ابراہیم علیہ السلام نے اپنے قدم رکھ دیتے اللہ بھی آندا وا تاخذو من مقام ابراہیم مصلا لا ابراہیم فرج دے قدم دیاں تلیاں لگیاں نے ایک وقت آئے گا موسیٰ بھی ایتھے سجدہ کرے گا ایک وقت آئے گا عیسیٰ بھی ایتھے سجدہ کرے گا اور ایک وقت آئے گا عبداللہ دا گر یتیم بھی ایتھے سجدہ کرے گا اور میں وعدہ کرنا ابراہیم تیرے نال جدو عبداللہ دا گر یتیم میرے کول آ جائے گا کیا مردیاں کندھا فکرا بندے بھی آن گے اور عورتاں بھی آنگیاں پر تاکہ نکانے کا بچہ بھی اس مقام پہ پہنچے گا اور جتنے تیرے قدماں پہ جدوں نہ قدم پہنچ جان گے باوے بندہ گجرا لو چلے ہزار گناہ لے کے باوے کوئی بنگلہ دیش جو ٹریا کروڑ گناہ لے کے جدوں دے قدم تیرے قدماں پہ آ جان گے تے مینو تیرے قدماں دے نشان دی قسم میں جے گناہ تو پاک کر دیاں گا جیوے اون ماں نے دنیا دے پھر کٹ ابراہیم میرا شریف دی راتی جنو حضور پہلے آسمان سے گئے آدم علیہ السلام ملے دوجے پہ گئے یحییٰ علیہ السلام ملے تیسرے تے گئے موسیٰ علیہ السلام ملے چوتھے تے گئے عیسیٰ علیہ السلام ملے پنجویں تے گئے داؤد علیہ السلام ملے چھویں تے گئے یوسف علیہ السلام ملے ستویں تے گئے یحییٰ علیہ السلام ملے جدوں یہ سارے مل بیٹھے تے سوچیا سامنے فرشتیاں دا کعبہ ہے میں اتھے بھی کیوں نہ جاؤں میں تھلے دے کعبے دا بھی کعبہ اس کعبے دا بھی میں کعبہ ہوں جدوں اس کعبے کول گئے ایک وڈیری عمر دا بابا چٹے اُدے وال داڑی دے چٹے اُدے سر دے وال داڑی نو ذرا ذرا مہندی لگی پتلا جیا وجود اے دو موڈے دیا ہڈیاں پچیاں جیاں کمزور جیا وجود بیت المامور نال ڈول آ کے بیٹھے نے بابے نے سجی لت تے کھبی لت رکھی ہوئی ہے ڈول آئے ہوئے اکھا بند کی پیاں نے حضور نے فرمایا جبریل یہ کہو ہے یہ بڑی عظمت والا ہے بڑی شان والا ہے بڑے مقام والا ہے کتھے بیٹھا ہے مٹھی نیندرے بھی ہے تریڈی سونی تھا تے ڈول آئے ہوئے یہ کون ہے گل کی نا بھائی دیا کھول گیا ہو گیا میں نے آ پترا گلے لگ جا میں تیرا پیو ہوئی برائی بڑی اچھی مقام ابراہیم
نوں اور اللہ تعالی بڑی سفارے جگہ جگہ فرماندا ہے اے دنیا والے دنیا دے بادشاہ ہو جے تساں جنت لینی ہے تے میرے محمد دے پیچھے ڈرو اے دنیا دے لوکو جے جنت لینی ہے تے حضور دے پیچھے ڈرو نگر کا کملی والے نو اللہ دا حکم ہے جے تو وی کسے نگر ٹرنا ہے تے تو اسماعیل دے پیو ابراہیم مگر ٹر لسٹ پڑا گنے ویچن رہی اللہ دل چ پتا کی طرح دے اے جو دل وچ سوچ لگے نے انہیں اوہی ایت بنا کے قرآن چ لکھ دیتی لاہور رکھو تگڑے ہو جاؤ دل بچ پیا سیارے بھائی ابراہیم علیہ السلام دسیا تو آپ نے اے ہزار کا اے دو ہزار کا تین سو کا اے پچہتر کا بھی ٹھیک ہے نہ بجو کوئی نہیں اے تیتیاں کا اے کسی رونجی پڑا چڑی پتھر ود گیا پھر میں کچر ہونا ہی صحیح ریٹ روح لا دیتے کیا میرا پترا منڈی لگی ہوئی آگ لونے نے آدر نہیں آیا وہ مال نہیں آیا کیا جاتے بیچ نالے جو ہوں پتر تیرے ہوتے ہیں ہوں میں چنگا لا کے میں کام کرتا آگے ابا جی چنگے جی تھی اگر بھی نہیں سب لگتے خیر ہوں تو کئی بھی نہ لگتے ڈاکٹر کے بندے دیا لٹا پہنچ جان سے پھر ان بھی شرم چاہیے ڈاکٹر جدو لتا پہنچ جان تیرے شرم بھی نہ ہوتی آ میں تینوں ایک گل سناوا تیرے پیدا کرن والے کنی شرم ہوتی حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان رہے میں شرطی ہوں اللہ تعالی رسول کریم دے دربار دے اندر ایک وڈیری جی عمر دا بابا آئے گا بٹیری عمر کہ کی دسی ہوئے فرشتے کہن گے یا اللہ نام
میری رحمت جوش اندر آ گئی ہے اور میری رحمت موج اندر آ گئی ہے. اینو جہنم وچ نہیں سٹنا, اینو جنتا دے اندر لے جاؤ. رشتے پیار کے کمال ہے. اسی سنگل چکی پھرنے ہاں, نام مال نہیں پھرنے, خبے ہاتھ دینا مرضی آرام ہے جنت چ لے جاؤ. بابا بھی جدو جنت وال ٹر پوے گا تو آکے گا اللہ دے مرشتے مینو تو سمجھ نہیں آئی اور ایک لکھا لگا انہوں. رشتے کہیں گے بابا کی ہوا آنا ہونا کی ہے, یہ حرام ہے جنا کدی ایک نماز پڑھی ہوئے, یہ ایک روزہ بھی رکھیا ہوئے, بلکہ میرے کولوں سے گوانڈی بھی تنگ سال اور میرے کولوں مسیح دا مولوی بھی تنگ سی, کیونکہ وہ دی ختم دی شاید میں ہی کھا جانا سا, میرے کولوں ہر بندہ ہی تنگ تے اوکھا, نیکی دا کام نہ کدی نہیں کیتا اور میں اس قدرت تو بڑا حیران ہاں. پہلو آ گیا جہنم اندر لے جاؤ, ہوں میں جنت اندر لے جاؤ. واہ بھائی واہ, کمال ہو گئی. رشتے کہنگے نام یا مال سے دیکھیے, پھر پچھو اللہ فرمائے گا خبردار میں تھوڑا آگے نام آیا مال بھی نہیں دینا, اور ہوں تمہوں کہ لگا نام آیا مال یہ پردہ پڑھنے والے تھی کون؟ یہ بابا جی اس جنت چ بڑے گا نا, ٹکے کھو لے گا فرشتے دے ہتھوں نہ مایا مال پڑے گا. لے بھائی ایک جہنم نے مینو تو سات جہنم لبی آ رہے. اللہ نے ویکھے گا مولا ایک ہی. اللہ فرمائے گا کلو جا دے چاہ یا پوچھنا دے میرے سے پوچھ لے تو جنو محشر دی عدالت اندر اٹھیا اور تیرے کولو کمزوری دے نال دے اٹھیا سی نہیں جی جانا, اور جدو تو زمین تے پہ ٹرنا سا تے تینو چکر پیا ہوندے سن کمزوری نال, پھر تو بڑی حسرت دے نال ویندا رہیا تو میری تھی پتر ہوے ہار کے اوہی مینو بچا لین, نہ تیری تھی اے تے نہ تیرا پتر اے تے, پھر تو بڑی حسرت دے نال تیرے بڑھاپے نو ویکھ تیرے وڈیرے پن نو ویکھ اور تیری بزرگی دیا چکیاں ہوئی ہڈیاں نو ویکھ کے مینو شرم آ گئی ہے تینو نہیں آئی. بابا جی کیم ہو وہ شرم کر لو, ایک چٹا کی تو سو چٹا کی شرم کر لو, بڑی ماڑی گل ہے کرے بھی توں تے تینو پرند بھی نہ دے, وہ اینیاں شرما رکھے وہ اینا لحاظ رکھے تے تینو اگر آلے بھی شرم نہ آئے تے پھر شرم نو شرم آ گئی پر تینو نہ آئے. بوتوں کو لے کے باہر نکلے چکن چ پڑ کے پن تروڑ کے لوگوں نے کیا لوکو پیسے دیو جہنم چ ٹر جاؤ. یہ انجی ہے لے تو میرا منڈا کھڈا تے میں تیری کھیر کھا لا, پیسے دیو جہنم چ ٹر جاؤ. کون بٹاندا کون جانا میں جانا؟ ابراہیم علیہ السلام نے فرمایا ہوئی تھی لینے کیوں نہیں, وہ آدھے نے لئیے کہ تینو ہاتھ لان دے دل نہیں کرتا, تینو تیرے بڑے نال سے گل کر لیے. کار آ گئے بھی کوئی شہ نہ, باپ نے کیا ایک ہی پتر آدھا ابا جی ہولی گل کراں کہ اچھی گل کراں؟ لا بھائی لگا جے ہوں افتتاح. میں کچھ گلاں آپ پڑیاں گھٹ کر گیا کیونکہ بڑی وہی حکمت ہے جی تو تین جمعیاں چ واقعہ میں تمہیں سنا لا. ابا جی ہولی کے اچھی پتر اچھی سنا دے کیوں نہیں؟ ابا جی ہولی ہوئی ٹھیک ہے
چل کر سنا. ابا منجی تے بہ گیا, پتر ادب نال پوئے تے بہ گیا. ویکھیا ہی ماں پیو نو منانی ہوے تے کچھ طریقے وی ہوندے نے. ابا جی نو منجی تے پایا تیرے میرے جا ہوندا تے اڑے پوانڈی بندا لو تانو داون ہی کھتے. انہاں نو منجی تے پایا آپ تھلے بیٹھے. کہنے بسم اللہ الرحمن الرحیم. بابے تیری اس گفتگو نو اللہ نے سولویں سپارے سور مریم دا مڈ بنا دتا. واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا. اللہ فرماتا کالی کملی والیا کدی کدی ابراہیم دا ذکر بھی کریا کار, کیونکہ ولیاں دے ذکر نال بڑی برکت ہوندی ہے, درویشاں دے ذکر نال میری آرام دا برسدیاں نے, اور نبیاں دے ذکر نال میں گناہ بہت کرنا. واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا. اس نبی دا نال نہ سچا کون ہو سکتا جنوں صدیق آپ اللہ آخدے وے صدیق نبیا. واذکر امر دا سیگا حکم اے بھی نہیں اللہ دا کدی کدی ذکر کر چھڈیا کار, اللہ اے بھی نہیں آ کدی کدی یاد کریا کار, بلکہ حکم اے واذکر کرتا ہی رہا کر ذکر. ابراہیم انہ کان صدیقا نبیا. بیٹے دی پہلی گل پچھلے دن میں ایک آدمی نے نبی کیا نقشہ ہو میرا ابراہیم دے گھر دا کے ساری دنیا اندر کفر ہی کفر اور ہر پاس شرک ہی شرک, اور اللہ تعالی لگا اپنی توحید دا ذکر کروان, بلکہ اللہ لگا اپنا دین بلوان. اچھا بھی یہ گل دسو ہے سورج کنے روشن کیتا ہے؟ اللہ نے کیتا ہے. اللہ چاہتا تے اپنا ذکر عام کرن واسطے سورج کی ڈیوٹی لا دیتا. چل جڑا نہیں من دا تھاڑنا شروع کر دے. چل نو آندا جڑے نہیں من دے ٹوٹ کے انہاں دے سراں چ پاؤ. ایک تارا پوری زمین دے آسمان نالوں بڑا ہے, ایک تارا ہی چھٹ چھڑدا. ہوا آن کے درختاں دے پتیاں نو ہلا سکدی ہے, اُدا پیغام کیوں نہیں سی سنا سکدی؟ وہ چاہتا اپنی گل انہاں ہتھاں کولوں بلا لینا. تسی کہو گے ہاتھ کدی بولے رے؟ آہو بولے رے. قیامت نو بولنے نہیں جی اتے بلا سکتا ہے, اتنے کو آ لینا. پر اللہ نے اپنا کام اپنے ولی کو دو دیا, اپنے آپ دی توحید والا کام اپنے سجن دے ویلی کو لو لیا. مسئلہ ثابت ہو گیا. اے اولیاء کرام, اے اللہ دے ولی, اے اللہ دے درویش, اور انہاں دے سردار جڑے نبی اور رسول اور پیغمبر ہیں, فی الحقیقت اے قوم اور لوکاں دی ہدایت واسطے اللہ پاک نے ایک وسیلے دے طور سے بنائے. إذ قال لأبيه يا أبت لم تعبد ما لا يسمع ولا يغني عنك شيئا.
ابا جی ابا سے اللہ اولو منی رہ جڑا سنو بھی سکتا ہوئے ویخ بھی سکتا ہوئے تے دے بھی سکتا ہوئے اللہ اندر جتے ہور چیزاں ہون اوتھے اے تیری شیواں تے بڑیاں ضروری نے جڑا دے سکتا ہوئے سن سکتا ہوئے ویخ سکتا ہوئے لے ماتا بو دو کیوں پوچھتے ہو انہوں اور کیوں سجدہ کرتے ہو انہوں یا تما اتنے سن بھی نہیں سکتے بلا یوب سیرو اتنے ویخ بھی نہیں سکتے بلا یوگ نی ایک بن کے دورا بھی نہیں کر سکتے ایک اک بھی نہیں دے سکتے کیوں پوچھتے ہو لینا تاپ بالا یسما والا یو مسیر والا یو نی آل کا شہیا دوجی گل یا ابدینی قد جانی من العلم ما لم یادگا بدا بینی آدگا صراط سبیا ابا جی دوسیاں دے ہو روے کہ پتر ہو کے میں نو مطا دینا پتر ہو کے میں نو اپنے پیچھے لانا اور میرا جمعہ ہویا ہو کے میں نو مگر لانا ابا جی میں کونہ تنو مگر لانا والا گالے نہیں ہے قد جانی من العلم اللہ نے جڑا مینو علم دیتا ہے اللہ نے جڑیاں اکھاں مینو دتیاں نے اللہ نے جڑے کن مینو دتے نے اللہ نے جڑی زبان مینو دتی ہے یا اللہ نے جڑی کرم نوازی میرے تے کیتی ہے ماں گا وہ اکھا تینوں نہیں ملیا وہ کن تینوں نہیں ملے وہ زبان ابا تینوں نہیں ملی قد جانی من العلم اللہ نے مینوں اکھا وہ دتیاں نے میں جان وی وینا تے اگلا جان وی وینا میں اللہ نے کن مینوں وہ دتے نے جڑے تیری بھی سنتے نے تے جنمیاں دی گل بھی سنتے نے اللہ نے مینوں زبان وہ دتی ہے میں تیرے نال بھی گفتگو کرنا وہ نال بھی کرنا معلوم یا گا یہ چیز تیرے کول کوئی نہیں بتا پہ نہیں آج کترا تر سبیا جی ابا یہ چیز تیرے کول کوئی نہیں میرا اکھا بند کر کے میرے پیچھے پیچھے لگا ابے اور منجی دے سر سٹ کے جیوں لگے سنن نصیحت پتر نو وارا نہیں کھاندی تے ابے نو کتوں کھانی پہلا کول کھولیا کہ اے تے ککھ بھی نہیں سنا توحید پیا سنانا توحید توحید سنانی بڑی اوکھی ہے حلوا کھانا بڑا توحید چلا نے وہ وٹا من رکھے نے وہ وٹا من کہ جنہیں توحید سنائی ہے انہوں مار ضرور پی اے توحید دا اثر ہے جب کیلا اتو چھلیے نا یہ چھلیے ہی تو کم بنتا ہے ایویں دو چیزاں کٹیاں نے توحید کی گل کیتی نہیں مار پئی کوئی سننے والے جی گل کری کرے یار یہ لگتا ہے کوئی بھابی تے نہیں وہ چھڈ دیو یہو جہاں بجتا نہ لایا کرو یہو جہے ٹیوے نہ فتوا لا دیا کرو ایک سے دم نو آ جائے نا نو گھر کی چوکھی ہی بولتی ہے اور پچھو تویر سے نہیں تم آدھے اوی ایک پت پا دتا تھی کی لوڑ ہے تینوں پت گمانی چ پہن کی تنا آپ کی کرا کی لوڑ ہے کسی سے قلعے کی بندوق چکن کی تنا آپ سدھا رکھ تحید والا
رسالت تنو اللہ دے گا، تو اللہ وال چھپ او دیا رحمتا او دیا برکتا تیرو اس گھیرے وچ لے لین گیاں، تیرا اے جہان بھی سوکھا ہو جائے گا، اگلا جہان بھی سوکھا ہو جائے گا. مسئلے پوچھنے ہوں تو میں پونے بارہ بجے مسیطے آیا ہوں، مسئلہ پوچھنا رہا تمہیں تکلیف گوارا کر عالم کو لاؤں گی جاج سے یا بدل متا بولو مالا یسنا ودا یو سر بلا یوگنی اچانک ابراہیم علیہ السلام دی نگاہ اپنی ماں دے بھی پئی اور اپنے باپ دے بھی پئی، مگر کوئی اثر نہیں پیا ہوں، جدو مکان دے بنیریا دے نگاہ پئی تے درخت دیا چڑیاں کٹیاں ہو کے واگ پہ تڑ گئی. قد جانی من اللیل، ابا جی تانو مگر میں کیوں لال لگا، وجہ کی دسی ہے کہ میرے کول علم نہیں تے تیرے کول علم نہیں. تھوڑی جی میں تشریح کرنی چاہنا کہ علم کنی برکت ہے دی، تیڑی دو ذرے زمین دے کٹے کریے تے ایڈی کیڑی بنتی ہے، مگر اللہ تعالی نے قرآن مجید اندر ایک پوری سورت بنا دیتی ہے، سورۃ النمل کیڑی دے نام دی سورت. گل جی تمہیں سمجھ آئے گی پھیل گئی. کیڑی کی شہ کوئی شہ نہیں، سارے کی شہ اللہ نے پورے قرآن کی سورت کیڑی نے نام سے بنا دیتی ہے. آؤ بھائی انہوں پوچھئے تینوں مولا شیر ببر نظر نہیں آیا، کیڑی نہ کوئی کی رشتے داری ہے بھائی، تینوں اس کا نہیں پتا لگا کیڑی نے نا دی صورت بنا دیتی ہے کیوں؟ اور میں گل کرنے والے اگر میں کیڑی نے نا دی صورت بنائیے تو صرف اس واسطے ایک کیڑی کول علم دی جڑا تیرے کول نہیں. ویکھی آئی بندی شام کیڑا علم؟ سلیمان علیہ السلام اپنے لشکر نال بڑے ہوندے سن تے کیڑیاں دی سردار آدی نے کیڑی لا یا تے مننا پم موجود آؤ کیڑیو اپنی اپنی کنڈا جان جاؤ میں تے سلیمان دے سلیمان دے کوڑے بڑے سارو پیروں کا چت کئی نہ تا مار چڑ. اللہ فرماتا ہے اس کیڑی نو جدو علم ہو گیا میرے نبی دا تے اونے علم دی وجہ نال اپنی کیڑیاں بھی بچا لیا تے کیڑی دا علم میں جدو ویکھیا تے میں او دے نا جڑی قرآن اندر سورت رکھ دی. چلو آدم علیہ السلام کو چلیے پتلا بن گیا. فرشتے ہو ٹھیک ہے ٹھیک ہے، بڑا لمبا چوڑا یاد اللہ ٹھیک ہے، واہ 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 سونا صحیح ہے. اوش بابا ٹھیک ہے، تفسیر عزیزی سنا لگا تمہوں یہ ہوگا کان چ مارتا ہوں گل کدی بوریاں رکھ چڑیا نے ایسی دو بوریاں ایڈی کی لوڑ سی بلا نے جنگل پھیرے ایڈی بوری رکھی آ. رشتہ نے کیا استاد جی میرے سمجھ نہیں آئی ہے موریاں موریاں کی
ایک ڈبا اندر ایسے کوئی بوا نہیں کوئی باری نہیں آدانا ڈبے رو چڈ دے اتے تو مہر آتا میں بھی آنا سا پیا اتے کچھ ہوگ دتا اللہ تو سجدا کرو اس واسطے کہ موریاں بڑی نے امری چوہے نو سجدا کرو یا اللہ سمجھا کھاتا اللہ کا آدم تیرا تین میں قرار لگا مناظرہ سننا جی یا اللہ کرا یا اللہ پکڑ نہ لوائی ماشاء اللہ بابا پیڑیاں بنائی نی دیا کرا مناظرہ اللہ کا فریج دو یا اللہ سانو تیری لمی نہیں روٹی جی پکائی بھی ہے یا اللہ سانو کوئی کھدی ہوگی تو پتا ہونے کی پکائی دی ہے سانو تو کوئی بھی لمبی نہیں تبڑے دن سی گی نے یا اللہ چنگا کو ناظرہ کران لگا سی وہ درزی رہے ہیں سانو کی پتا کی سی گی نے ایڈا کی نا ہے ایڈا سوئی نو پھڑ کے آدھا یا اللہ سانو کی پتا ہے کی ہے ایسا کی نام ہے ایسا فرقا ایسا کی نام ہے یا اللہ سانو تو ادھر بھی نہیں ایسا کی نام ہے یا اللہ سانو تو ادھر بھی نہیں اچھا یہ تھوڑے سامنے بنایا ہے بالکل انتالی دن می غم کا پیا ایک دن می رامت کا پیا چالی دن کا پیو تو بھی پیا رہا تھوک ماری جنوب چھائی نے الحمد للہ بھی کی تو یار گلا بھی کی بالکل اتے ہی رہا یا اللہ کی بھی دے سی یہ بھی اتے ہی رہے ترے تر کے کدھر گیا تو نہیں یا اللہ جانا کتنے سو کدھر پڑھن دے نہیں گیا یار بچی کا کرنا کوئی ہو سارے پڑھن جانا وہ چلو آدم اینا شہم سے تو نہ سنا تو قرآن پتا کی آدم آدم الاسماء کلا آدم نے سوئی تو لے کے مشین دیا جراریاں نگرانا لے لے کے سنا دیتے یہ تکان دے جے یہ کڑیاں دے رہے یہ کوڑا دے رہے یہ دریا دے رہے یہ لاؤڈ سپیکر دے رہے یہ تھاپا دے رہے یہ کاغذ دے رہے یہ کپڑا دے رہے وعلم آدم الاسماء کلا جڑے علم ساڈے مرن تو بعد آنے نے آدم نے او علم نہیں پڑھ کے سنا دیتے اللہ دا لاؤ فرشتو تہانو علم نہیں اینو علم ہے زیادہ علم والے نو سجدا کرو دیکھی گئی علم کی کتنی شان ہے اور تو نے کون گل سنائی فرمایا کی گل ہرا میں تیرا آپ ہی فرمایا اچھا جی دودھ آیا اگر مینو علم کی گل سنائی تو میں انہوں کچھ بھی نہیں آخرا جدو دودھ واپس آیا کے اندر میں تیرو ایک یہو جی گل کا علم دے لگا جس گل کا ہالے تین پتا نہیں لگا جدو سلیمان نے علم کی گل سنی فرمایا تین چڑی لانی آ میرے سینے نال لگ علم بھی بڑی شان ہے اور اگے چلیے مادم یا علم اللہ مینو جتا وہ تیرے کون نہیں میرے پچھے کون باقی کا بیان اسماعیل علیہ السلام کی قربانی کا بیان اگلے جمعے ساتھ ادا والا الحمد للہ پالا تیری
Allah.